ایک آمدناواں دی گل پہ راضی ہونے سن سن کے، ایک آمدناواں دی گل پہ راضی ہونے سن سن کے، کہندے پانی پیو پون کے، نالے مرشد پھڑیو چن چن کے، کہندے پانی پیو پون کے، نالے مرشد پھڑیو چن چن کے۔ یہ رہن دو، اب آپیاں نو پیڑی عادت نہ پاؤ۔ نالے پانی پیو پون کے اور مرشد پھڑیو چن چن کے، اساں چن کے جے مرشد پھڑیا، اساں چن کے جے مرشد پھڑیا، جیدہ سب نالوں اچا ستارہ ہے، ایک جگ وچ مرشد کامل، ایک جگ وچ مرشد کامل، سونا نبی محمد پیارا ہے، جیڑا لڑ اس دے لگ جاوے، انہوں ملنا عجب نظارہ ہے۔ تے گل بڑی پیاری، لوکی مرشد پھڑ دے نے چھوٹے، محلے دا، تحصیل دا، ضلع دا، صوبے دا، لوکی مرشد پھڑ دے نے چھوٹے، ساڈا چھوٹیاں نال تے جوڑ نہیں، ساڈا مرشد کملی والا، ساڈا کی مرشد پھڑ دے نے چھوٹے، ساڈا چھوٹیاں نال تے جوڑ نہیں، ساڈا مرشد کملی والا، جدے جیا جگ وچ ہور نہیں۔ کون محمد؟ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا کے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا پربقار اور عظیم الشان پروگرام، جس دے اندر تسی حضرات اللہ دی توفیق نال اللہ دے اس گھر اندر کثیر تعداد اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ادارے دا تعارف حضرت شیخ مولانا اکرام الحق عصری حفظہ اللہ توانو کروا رہے سن، اور برادر مکرم
حاجی محمد خالد جاوید حفظہ اللہ اور انہاں دے رفقا جس ذوق، جس محبت اور جس لگن نال اس ادارے واسطے دن رات محنت فرما رہے نے، میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ اس ادارے اس مرکز نو تا قیام قیامت آباد رکھے، اور جو ایدی آبادی واسطے کوشاں نے اللہ انہاں نو سدا شاد اور آباد رکھے۔ رب کائنات نے جس طرح تمام مخلوقات چوں انسان نو افضلیت بخشیے اور پھر سارے انساناں چوں انبیاء علیہم السلام نو عظمت اور شان عطا فرمائیے، اسی طرح سارے انبیاء چوں آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نو رب العالمین نے تمام انبیاء چوں افضل، اشرف اور سب نالوں اعلیٰ بنایا۔ ایک بات ذرا ذہن نشین فرمانا کہ مختلف انساناں دے اندر مختلف خوبیاں پائیاں جاندیاں نے، بڑے تو بڑا نیک ہوئے یا بڑے تو بڑا برا ہوئے، ہر بندہ خامیاں اور خوبیاں دا مرکہ ہوندا ہے، یعنی بڑا بھی گناہگار ہوئے او دے اندر کوئی نہ کوئی خوبی ضرور پائی جاندی ہے، اور بڑا نیک ہوئے، متقی ہوئے، بتقاضا بشریت او دے اندر کوئی نہ کوئی خامی ضرور پائی جاندی ہے۔ میں قربان جاواں، خامیاں تو مبرہ انبیاء دی جماعت ہے، اور رب العالمین نے آمنہ دے لال علیہ السلام نو ہر خامی تو پاک پیدا فرمایا۔ اور اگر میں اس طرح کہاں کہ رب العالمین نے ہر خوبی دی اخیر مصطفیٰ تے کر دیتی ہے صلی اللہ علیہ وسلم، اور او خوبی نہیں جڑی اللہ نے آمنہ دے لال اندر نہیں رکھی۔ پیارے مصطفیٰ علیہ السلام آپ تے ہر خوبی دی اخیر ہوئی، آپ خوبیاں دا مجسمہ، خوبیاں دا مرکہ بن کے کائنات دے اندر تشریف لے آئے، اور کچھ خوبیاں اور صفتاں نبی علیہ السلام دیاں ایسیاں نے کہ جیڑیاں عام لوگاں دے اندر تے دور دی گل ہے، او خوبیاں اللہ نے کسے نبی نو بھی عطا نہیں فرمائیاں جو نبی پاک علیہ السلام نو رب العالمین نے بطور خاص عطا فرمائیاں نے۔ آؤ ذرا حضور علیہ السلام دیاں ایسیاں خوبیاں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں ایسیاں خصوصیات جیڑیاں صرف نبی علیہ السلام دا حق ہے، اور حضور علیہ
السلام نو اللہ نے میسر فرمایا نے قرآن پاک تو اور پیارے پیغمبر علیہ السلام دی زبان پاک تو اور نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ مختلف مقامات تو ذرا نوٹ فرمان دی کوشش کرے آجے آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو قل یا ایوہ الناس جاگ دئیو نا ٹھنڈے ٹھنڈے جو بھوک لگی ہے تھانوں مغرب تو بعد دا ٹائم ہے تے حاجی صاحب نے تھانوں مولویاں دے بس پا چھڑیا تے چلو ہمت کرو تھوڑی جی ہن میرا خیال ہے ودی نو ڈر کوئی نہیں آج جو گئے ہو تے انشاءاللہ اللہ دی رحمت دا می وسدا رہے گا تہاڈی کرسی ادھر نہ لے آئیے آپ بزرگاں دی کرسی مینوں پتہ لگے پیچھے بھی لاہوریے بیٹھے نے ماشاءاللہ آ جاؤ ادھر تشریف لے آؤ آ جاؤ ہاں جی غور فرمانا ذرا اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا قل یا ایوہ الناس کرسی دے پہ جاؤ کرسی دے پہ قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں لاکھ وار قربان جاواں رب العالمین نے نبی پاک علیہ السلام نو اے خوبی عطا فرمائی اے خصوصیت عطا فرمائی ہے یعنی او چیزاں او خوبیاں او خصوصیات جیڑیاں صرف نبی پاک علیہ السلام دا حصہ نے اللہ ذوالجلال دے پہلے بھی نبی دنیا تے تشریف لے آندے رہا جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک انبیاء اور رسول دی آمد دا سلسلہ جاری رہا اور نبی پاک علیہ السلام دا خاصہ کی ہے آپ دی خصوصیت کی ہے پہلا جن نبی تشریف لے آئے نے اللہ ذوالجلال نے مختلف اوقات دے اندر کسے نو ایک علاقے دا نبی بنایا کسے نو ایک بستی دا نبی بنایا کسے نو ایک شہر دا نبی بنایا کسے نو ایک قبیلے دا نبی بنایا اللہ جدو آمینہ دے لال دی واری آئے اسی نبی پاک علیہ السلام دے بارے سوال کرنا چاہنے ہیں جویں پہلے علاقائی نبی دنیا تے تشریف لے آئے اللہ تیرے مصطفیٰ علیہ السلام انہاں دا دائرہ نبوت کننا ہے نبی پاک علیہ السلام صرف عرب والیاں دے نبی نے عجم والیاں دے نبی نے صرف کالیاں دے نبی نے صرف گوریاں دے نبی نے صرف عربیاں تے اجمیاں دے نبی نے یا اللہ کنہ کو انہاں دا دائرہ نبوت ہے فرمایا سادہ لفظاں دے اندر اور عام فہم لفظاں دے اندر سمجھ لو تے سن لو کہ آمینہ دے لال علیہ السلام دی نبوت دا دائرہ محدود نہیں لا محدود ہے اور انہوں انج سمجھو کہ قیامت دیاں دیواراں تک جتھوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک محمد دی مصطفیٰ ہوئے گی صلی اللہ کبو صلی اللہ اللہ جتھے تیرے پاک پیغمبر علیہ السلام لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بارشہ نازل فرمانا اے نبی پاک علیہ السلام دا حصہ کہ رب العالمین نے خود قرآن دے اندر اعلان فرمایا اللہ ذوالجلال فرمان دینے قل یا ایوہ الناس اے تمام اور محبوب تسی آنکھو خود آنکھو اپنی زبان نبوتوں فرماؤ قل تسی فرما دیو یا ایوہ الناس
الناس، اے تمام دنیا جہان دے لوگو، تسی عربی ہوتے تاں، اجمی ہوتے تاں، ایرانی ہوتے تاں، عراقی ہوتے تاں، تسی جتھوں دے بھی ہو، مشرق دے ہوتا، مغرب دے ہوتا، شمال دے رہن والے ہوتے تدوی، جنوب دے رہن والے ہوتے تدوی، یا ایوہ الناس، جی آرڈر کیے، فرمایا انی رسول اللہ علیکم جمیعا، میں تواڈے سارے واسطے اللہ دا رسول بن کے آیا۔ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون۔ سارے نبیوں جو اللہ نے منصب عطا فرمایا، اور بتا دینا کتاباں بھی بڑیاں آسمان تو نازل ہوئیاں، تورات انجیل زبور من جانب اللہ منزل من اللہ۔ ساڈا ایمان ہے کتاباں جو اللہ دا قرآن آلہ تے نبیاں جو آمنہ دا لال آلہ ہے۔ اور مولا نے اپنی محبت و عقیدت دا اظہار انج کیتا ہے، فرماندے نے الف 1,24,000 وچوں، الف 1,24,000 وچوں تے ساڈے نبی دا شان کچھ ہو رہی ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، اے پر شان قرآن کو جو ہو رہی چرار ہزاراں جہان اندر، لیکچرار ہزاراں جہان اندر، اے پر حدیث بیان کو جو ہو رہی ہے۔ موسیٰ گیا کوہ طور سمسام، اے پر اوپر فلکاں دے جانا کو جو ہو رہی ہے۔ رب العالمین نے مصطفیٰ علیہ السلام نو کچھ ایسیاں خوبیاں تے خصوصیتاں عطا فرمائیاں جو اور کسی نبی نو بھی اللہ نے عطا نہیں فرمائیاں۔ اور میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام تے قرآن دا ایک تیسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے ما کان محمد پا کوئی پار پہنچی ان مقام اس دے نبیاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، روڑا نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کوہا کوئی نہیں سکدا۔ میرے پاک پیغمبر علیہ السلام یہ بھی حضور دی خوبی ہے، آپ نو اللہ نے خاتم النبیین بنایا۔ ان نبی پاک تو بعد قیامت تک کوئی نبی آنا، بولو آنا، ہولی ہولی بول دے تو اڈے بھی کوئی گڑبڑ لگ دی ہے بھئی، حضور تو بعد کوئی نواں نبی ہن قیامت تک آنا، خود اللہ دے پاک پیغمبر دا فرمانے گرامی آپ فرمان دے نے ترین نبی ہون دا دعویٰ کرن کے بندے، تری بندے میرے تو بعد سونے انہیں جو کوئی سچا بھی ہوئے گا، آپ فرمان دے نے 30 جھوٹے ہوں گے۔
کذاب ہون گے، دجال ہون گے۔ ایک گل ذرا ذہن نشین فرما لو، اسی آنے ہیں کہ ماضی قریب دے اندر مرزے قادیانی نے نبوت دا دعویٰ کیتا ہے، او جی پہنگا سی، او کانا سی، او لچا سی، او بڑا لفنگا سی، او یہ سی، او وہ سی، لہذا نبی نہیں ہو سکتا۔ جی بالکل ٹھیک ہے، نہیں ہو سکتا، لیکن ایک گل دسو ہاں کہ 6 فٹ دا قد ہوندا، ایڈا ایڈا موٹا اکھ دا ڈیلا ہوندا تے سونا سلکھا ہوندا تے پھر نبی ہو سکتا سی؟ بولو پھر نبی ہو سکتا سی؟ اور نبوت دا دروازہ ہی رب نے بند کر، بلکہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ انہوں دا قول ہے، امام صاحب فرماندے نے اگر کوئی بندہ نبوت دا دعویٰ کرے تے کوئی بندہ او دے کولوں اس دعوے دی دلیل پوچھے کہ تو اگر نبی ہے تے تیرے نبی ہون دی دلیل کی ہے، امام صاحب فرماندے نے وہ جن نے دعویٰ نبوت کیتا ہے وہ تے دائرہ اسلام چو خارج ہے ہی ہے وے، جیڑا او دے کولوں او دی نبوت دی دلیل پوچھے وہ بھی دائرہ اسلام چو خارج ہے۔ کیوں؟ تینوں نبی پاک علیہ السلام دی نبوت تے یقین ہی نہیں تے او دے کولوں دلائل پوچھنا پیا، تیری نبوت دی دلیل، اور نبوت دی دلیل کیوں پوچھنا؟ آمنہ دے لال نے خود زبان نبوت تو فرمایا قیامت دیاں دیواراں تک ہن میرے تو بعد بولو کوئی نبی آ سکدا؟ نعرہ تکبیر، نعرہ ختم نبوت، نعرہ ختم نبوت۔ اللہ ذوالجلال نے آمنہ دے لال علیہ السلام نو اے خوبی عطا فرمائے، محبوب سونےو اساں تواڈے سر تے نبوت دا تاج رکھیا، اور نرا نبوت دا نہیں نال ختم نبوت دا بھی تاج رکھ دیتا ہے۔ اللہ نو وحدہ لا شریک مننا اے ایمان دا حصہ ہے، جز نہیں بلکہ این ایمان ہے۔ بندے دا یقین ہوئے اور اسی زبان تو اقرار کرنے لا الہ، پڑھ لو لا الہ الا اللہ، اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں۔ گواہی دینے اشہد ان لا الہ الا اللہ، گواہی دینے، لیکن اگلی بات نبی پاک علیہ السلام نو صرف نبی منن نال نہیں بندہ مسلمان، حضور علیہ السلام نو صرف نبی منن نال گزارا نہیں ہوئے گا، مصطفیٰ نو نبی بھی مننا ہے تے خاتم النبیین بھی مننا ہے۔ اے دعویٰ کرے کہ حضور علیہ السلام نبی نے نرا نہیں، نبی نے تے آخری نبی نے، رب نے انہاں تو بعد نبوت دا دروازہ بند کر دیتا ہے۔ اے خصوصیت خوبی نبی پاک علیہ السلام نو اللہ نے عطا فرمائی۔ میں قربان جاواں، آؤ ذرا غور فرمان، ایک اور خوبی رب العالمین نے نبی پاک علیہ السلام نو عطا فرمائی ہے، ذرا سونےوں پلے بن کے لے جایا جے، نوٹ فرما کے لے جایا جے، میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے جیون دے جی اوتھے پہنچایا جتھے کسی نبی نو بھی نہیں پہنچایا۔ مصطفیٰ علیہ السلام نو اوتھے بلایا سدرۃ المنتہا تے جتھے کسی نبی نو بھی نہیں پہنچایا، اور ایک ہوئی تے وجائے میرے پاک پیغمبر علیہ السلام مکہ پاک دے اندر تشریف فرمانے، جناب جبریل امین حضرت مصطفیٰ علیہ السلام دی طرف رب العالمین نے بھیجا، جبریل جی رب جلیل کی آرڈر ہے، فرمایا جا میرے مصطفیٰ نو لے کے آ، مصطفیٰ نو لے کے آ۔ سبحان اللہ، جبریل امین آئے تے سونے لاہوریو گل سن، اسی ہون تک اسے رولے چو نہیں نکلن ڈے نور کے بشر ہے، نور کے بشر ہے، گل تے ایتھے ہی رب نے مکا دیتی ہے
کہ نوریاں دے سردار جبریل امین میرے مصطفیٰ دے دروازے دے پہرے دار نظر آ رہے ہیں. گل دے ایتھے مک گئی ہے. آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی نو عرش والے رب نے بلایا اور آرڈر فرمایا جبریل امین نو نوریاں دے سردار ملائکہ دے سردار جناب جبریل امین نو حکم فرمایا جبریل جی رب جلیل کی آرڈر فرمایا جا میرے مصطفیٰ علیہ السلام نو لے گیا. آئے جبریل ترے مصطفیٰ تے سبحان اللہ دے انداز کیے اللہ والوں جبریل نو حکم ہویا. اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دھاجا جا کے آکھیں میرے محبوب تائیں جا کے آکھیں میرے محبوب تائیں ساڑیاں الفتاں دا آگے مل پا جا جا کے آکھیں میرے محبوب تائیں ساڑیاں الفتاں دا آگے مل پا جا. اے محبوب سونیو نالے ستاں اسمانہ دی سیر کر جا نالے ستاں جنہیں جو کہ ایسی ہوئی ہے نا ساڑھا کسی نے کوئی تعلق ہوئے کوئی واسطہ ہوئے تے اسی آنے ہیں آؤ پاجی پھر تو انہوں مریب کھا لے آئیے گرمی شرمی بڑی آؤ تو انہوں مریب فرا لے آئیے آؤ جی پھر تو انہوں آیت کا یوبیا بکھا لے آئیے نران کگان لے چلیے. اور کسی نو اللہ نے توفیق زیادہ دیتی ہے وہ حاجی خالد صاحب ورگا ہوئے ہوا کہ آؤ جی تو انہوں مکے لے جائے ہاں آؤ تو انہوں مکے لے جائیے مدینے لے جائیے عمرہ کروا لے آئیے. اسی جننے جو گئے ہیں اسی تے انہی کوئی آفر کر سکنے ہیں نا او جان والا بھی آل ہے تے بلان والا بھی آل ہے جان والا بھی آل ہے لے جان والا بھی آل ہے. اور میں کہا کرنا جان والے مہمان جیسا کائنات اندر مہمان کوئی نہیں اور بلان والے میزبان جیسا میزبان کوئی نہیں. میزبان بھی آلہ تے بولو مہمان بھی آلہ. اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دھاجا جا کے آکھیں میرے محبوب تائیں ساڑیاں الفتاں دا آگے مل پا جا. تے سونیا نالے ستاں اسمانہ دی سیر کر جا نالے ستاں اسمانہ دی سیر کر جا اپنی دس جا ساڑی سن سنا جا اور جلدی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا جلدی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا. آج جبریل نے ویکھے آوے چو حجرے آج جبریل نے ویکھے آوے چو حجرے آ حضور آرام فرما رہنے اکھاں ستیاں جاگدا دل اے پر. اے جے حضور علیہ السلام دی خوبی خصوصیت اکھاں ستیاں جاگدا دل اے پر تار دل دی دور پہنچا رہنے. میں قربان جاواں نبی پاک علیہ السلام نو لے جان دی ڈیوٹی جبریل امین دیے اور خود حضور علیہ السلام فرماندے نے جبریل میرے کو آئے نا تے براق لے کے آئے تے عرض کر دینے سونیوں ایدے تے سواری کرو چلیے. حضور فرماتے نے میں او دے قریب ہویا نا سواری کرنے واسطے تے او سر سر مارن لگا کو نخرے نخرے وکھان لگا. تو انہوں پتہ ہے نا جنہ لوگوں کو تھوڑا بہت تجربہ ہے زمیندارے نال جیڑا جانور بڑے پیار محبت نال پالیا ہوئے نا بکرا چھترا دمبا لیلا مجھ گاں گھوڑا تے او دے پھر کچھ نخرے بھی ہوندے نخرے وکھاندا ہے. مجھ چنگی
روے دی مجھ ہوئے، چنگی نسل دی گاں ہوئے، زمینداروں نو سامدا پیار محبت نال، پھر وہ نخرے وکھاندی ہے، گھوڑا بڑا پیارا ہوئے، بڑی وہ دی خدمت کیتی ہوئے تے خوبصورت ہوئے تے پھر وہ بھی نخرے وکھاندا جدوں مالک وہ دے قریب ہوندا ہے۔ آقا فرماندے نے میں دے قریب ہویا تے اے ذرا نخرے وخان لگ پیا، سر سر مارن لگ پیا، اے جناب جبریل امین کان وچ فرمان لگے شوخیاں وخانا پیا، تینوں پتہ نہیں تیرے تے سواری کون کرن لگا ہے، شوخیاں وخانا پیا، نخرے وخانا پیا، براق تینوں پتہ نہیں تیرے تے سواری کرن والی ہستی کیڑی ہے، اے او ذات جدا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرماندے نے میرا نام سن کے اینج سٹیٹ ٹھہر گئی براق، اور صرف ایتھے ہی بس نہیں، حضور فرماندے نے میرا نام سن کے پسینوں پسینی ہو گئے، براق پسینوں پسینی۔ آقا فرماندے نے میں سواری کی تھی، آ گیا بیت المقدس دے اندر، سبحان اللہ۔ ہن تسی اندازہ فرماؤ مکہ پاک تو بیت المقدس دا سفر تقریباً 1.25 مہینے دا سفر ہے۔ اے بساں کاراں موٹراں ہوائی جہازاں دا دور تے ہے نہیں سی، پیدل سفر گھوڑیاں تے خچراں تے 1.25 مہینے دا سفر تے آمینہ دے لال علیہ السلام نو رب العالمین نے مکہ پاک تو بیت المقدس پہنچایا، اور پھر ایتھے ہی بس نہیں، بیت المقدس تو سدرۃ المنتہا تک پہنچایا۔ ایڈا لمبا سفر ہے، تقریباً 3500 سال دا سفر بنتا ہے، زمین تو آسمانہ تک 3500 سال دا سفر ہے، تے نبی پاک علیہ السلام کنے سالاں چ گئے نے؟ او بولو، وابی ہو کے بھی تو انہوں پتہ کاٹی ہے، حضور کنے سالاں چ گئے نے؟ 5 10 20 سالاں چ نہیں، کوئی مہینے 2 مہینے چ نہیں، ہفتے 2 ہفتیاں چ نہیں، 1-2 دن وچ نہیں، اللہ کیویں فرمایا اسرا بعبدہ، اسرا بعبدہ لیلا، اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اللہ ذوالجلال والاکرام دے محبوب پیغمبر علیہ السلام بیت اللہ تو بیت المقدس، پھر اگلا سفر۔ حضور جدوں اگلے دن صبح گھروں نکلن لگے نا، حضرت ام ہانی دے گھروں سیرت نگار نے لکھیا، حضور نکلن لگے نا تے ام ہانی نو فرماندے نے ام ہانی راتی میں بیت المقدس ویکھ آیا۔ ام ہانی پریشان ہو گئی ہیں تے عرض کر دیا نے حضرت سانو تے دس لیا جے اسی تواڈے خادم ہی ہیں، تے حضور باہر نہ کسے نو نہ لیا جے، منے گا کون ہے؟ حضور باہر نہ کسے نو نہ لیا جے، مرضی رب دی۔ حضور باہر نکلے، اگو ابو جال بے ایمان لب گیا، اور ایڈا بدبخت ہے، ہر موقع تے نبی علیہ السلام دی مخالفت۔ اگو ملیا کہنے لگا سنا بھائی محمد صلی اللہ علیہ وسلم کوئی نوی تازی، تو میرے محبوب فرماتے نے نوی تازی راتی میں بیت المقدس ویکھا ہے۔ سفر کنے چیر دا ہے؟ 7 مہینے دا۔ حضور کی فرما رہے ہیں راتی میں بیت المقدس ویکھا ہے۔ کہنے لگا سچی مچی؟ فرمایا ہاں۔ کہنے لگا اس گل تے پکے ہو؟ فرمایا بالکل پکا۔ گیا اپنے کو گماشتے ساتھی بلا کے نال لے آیا، کہنے لگا جیڑی گل اگے کہہ رہے سو ہن بھی آندے ہو؟
آقا فرماندے نے ہاں ہن بھی آنا وا راتی میں بیت المقدس ویکھ کے آیا او کہن لگے کہ جناب گل ایوے اساں بھی بیت المقدس ویکھیا اس علاقے دے اندر مال تجارت لے کے جان والے ہیں اساں بھی بیت المقدس ویکھیا جے سچی مجھے تہاڈا اے دعوی ہے کہ میں بیت المقدس ویکھ کے آیا دسو ہاں بیت المقدس دے دروازے کنے نے یا اللہ میں کو دروازے گنن گیا ہوں میں دروازے گنن تے گیا تسی اج آئے ہو پول بندیاں والے اللہ دے اس عظیم الشان گھر اندر سویرے جا کے چنگی امر سدو آکھو کوئی جناب قصور جا کے آکھے کوئی کتے اپنے علاقے جا کے آکھے جی راتی میں پول بندیاں والے مسجد جا کے درس سن کے آیا وہ آکھے وہ سچی مچی گیا سے تے 10 کا مسیتے اے سی کنے لگے سے کیوں یزدانی صاحب مسجد یا ٹوٹیاں کنیاں سن پکھے کنے سن دروازے کنے سن تسی آکھو گے او بندے دیا پترا میں ٹوٹیاں گنن نہیں گیا اے سی گنن نہیں گیا دروازے گنن نہیں گیا میں تے گیا درس سنن کے واپس آ گیا اللہ میں کوئی بیت المقدس دے دروازے گنن تے گیا نہیں اللہ فرماندے نے محبوب پریشان نہیں ہونا اور لاہوریوں میں تھے کہا کرنا وا جدے سر تے بڑے جیوندے جاگ دے ہون انہاں نو پریشان ہون دی لوڑ ہے انہاں نو پریشان ہون دی لوڑ نہیں اے میرے محبوب دل نہیں چھوٹا کرنا پریشان نہیں ہونا عرش والے نے سارے پردے ہٹا کے بیت المقدس محبوب دے سامنے کر دیتا ہے میرے محبوب جی لو وندے جاؤ تے انہاں نو گن گن کے دس دے جاؤ اچھا آج تو 1450 سال پہلے ایک گل شاید واقعی سمجھنا ہوندی ہوئے کہ مکے چ بہ کے تے کیویں بیت المقدس دا ویکھ کے تے بندہ دس سکدا ہے اج اس گل دی سمجھ آن ڈئی یہ بھی انج ہو سکدا سی سمجھ آندی ہے کہ کوئی نہ بڑی سادہ جی ایتھے لاہور بیٹھے ہو تے بیت اللہ چ جماعت ہو رہی بیت اللہ چ اذان ہو رہی ہے ایتھے بہ کے اسی وینے میاں تے سننے میاں مسجد نبوی جماعت ہو رہی ہے اذان ہو رہی ہے اسی لاہور بہ کے اذان سننے میاں تے وینے میاں اے دا مطلب اے وے جس مالک نے انسان نو اینا فہم عطا فرما دیتا اج تو 1400 سال پہلا رب نے لائے بیت المقدس محبوب دے سامنے کر دیتا ہے لاؤ میرے محبوب وندے جاؤ تے گن گن کے کافرانو دس دے جاؤ میرے پاک پیغمبر علیہ السلام اللہ نے اے بھی شرف تے اعزاز عطا فرمایا جڑا اور کسے نبی دے حصے چ نہیں آیا صرف آمنہ دے لال علیہ السلام نو اللہ نے بیت اللہ تو بیت المقدس تک پہنچایا پھر سدرۃ المنتہا تک پہنچایا اے خوبی صرف نبی پاک علیہ السلام نے اچھا یہ تے دنیا نہ دنیا میں توانو آخرت دی بھی ایک گل سناندا جاواں میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی ہے آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار لگا ہوئے گا اللہ جو کرسی انصاف تے تشریف فرمانے تے لوگ مارے مارے پھر دینے پریشانی دا عالم وے آسمان دا سورج 1 میل دے فاصلے تے آ جائے گا میل عربی چے سرمچو نو بھی میل آندے نے سرمچو ویکھیا جی سرمچو وہ سرما پان والا میں کہڑا فارسی بولن لگ پیا سرما پان والا سرمچو اینو بھی میل آندے نے جے اے نہ بھی ہوئے پیمائش والا میل بھی ہوئے تے ہون آسمان دا سورج کروڑوں میل دے فاصلے تے وے
50-55 تک درجہ حرارت پہنچتا ہے تے لوگ بے ہوش ہو کے ڈگتے نے تے یار اندازہ کرو ہاں جدن سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا زمین تانبے دی بن چکی ہوئے گے ادھر انسانیت دا کی حال ہوئے گا. ایک دعا کریا کر اللہ قیامت دیاں ہولناکیاں تے ساڈی مدد فرما لے. اللہ قیامت دے دن ساڈے تے اپنی خاص رحمتاں دا نزول فرما دے. آقا فرماندے نے انی پریشان کن حالات نے لوگ پریشانی دے عالم چ مبتلا نے. جناب آدم علیہ السلام کول چلے جان گے تسی ساڈے ابا جی ہو تسی ساڈے باپ ہو وڈیرے ہو آؤ رب دے دربار چ ساڈی سفارش کرو. اللہ ذوالجلال نو عرض کرو یا اللہ حساب و کتاب للہ تے اے جڑی پریشانی ہے یا اللہ ختم فرما دیو. جناب آدم علیہ السلام والو جواب ملے گا. آپ فرمان گے تسی جناب نوح علیہ السلام وال چلے جاؤ کیونکہ اللہ دے بڑے برگزیدہ تے پیارے 950 سال اور نہ اللہ دی توحید دا اعلان فرمایا تے تسی انج کرو نوح علیہ السلام وال چلے جاؤ. حضرت نوح علیہ السلام وال آؤں گے نوح علیہ السلام بھی معذرت فرمان گے آج اللہ دے دربار چ میں سفارش نہیں کر سکدا تسی انج کرو جناب خلیل اللہ علیہ السلام وال چلے جاؤ. انہاں اللہ دی توحید دی خاطر اگ وچ چھالاں ماریاں نے اللہ نو انہاں نہ بڑا پیار ہے. جناب خلیل اللہ علیہ السلام فرمان گے اج میں ایتھے سفارشی نہیں بن سکدا تسی جناب موسیٰ علیہ السلام وال چلے جاؤ. حضرت موسیٰ علیہ السلام بھی فرمان گے نہیں میں بھی اج ایتھے سفارش نہیں کر سکدا تسی جناب عیسیٰ علیہ السلام وال چلے جاؤ. اللہ نے خاص کلمے نال جناب عیسیٰ نو پیدا فرمایا. جناب عیسیٰ وال چلے جاؤ حضرت عیسیٰ وال چلے جان گے. حضرت آؤ اللہ دے دربار چ ساڈی سفارش کرو. جناب عیسیٰ علیہ السلام فرمان گے ایویں پھر دیو لمبے چمبے اج تھے کام آنا ہے تے محمد کریم نے آنا ہے. اج ایتھے کم آنا ہے تے محمد مصطفیٰ نے آنا ہے. سیانے آندے نے یاری اوتھے لائیے جڑا توڑ نبھائے. کیوں جی شاہ یاری اوتھے لاؤ جڑا توڑ نبھائے اور اساں او دے نال یاری لائیے انہوں اپنا رہبر تے رہنما تے پیشوا اس ذات تے ہستی نو اساں اپنا مرشد بنایا جدے جیسا کائنات وچ ہور ہے ہی کوئی نہیں. آج ایک بزرگ پیر صاحب انہاں دے ہاتھے بندہ بیعت کردا ہے اگلے سال وہ دی بیعت توڑ کے ہور دی بیعت کر لیندا ہے. وہ کیوں توڑی ہے بھائی جی اے جڑے جنہاں دی ہن بیعت کیتی ہے نا اے او دے نالوں نیک بہتے نے متقی بہتے نے پرہیزگار بہتے نے چنگے بہتے نے انہاں دی بیعت توڑ کے انہاں دی بیعت کیتی ہے. میں قربان جاں میں کہیا اساں تے اکو دے ہاتھ تے ہی بیعت کیتی نہ او دے نالوں چنگا کوئی آنا تے نہ اساں بیعت توڑنی. کیوں جی گل ٹھیک ہے تہاڈا پروگرام کوئی نہیں گل ٹھیک ہے. اور نہ مصطفیٰ تو چنگا تے افضل تے اعلی کائنات وچ آنا ہے تے نہ اساں حضور دی بیعت توڑنی ہے. ساڈے مرشد ایتھے بھی مصطفیٰ قیامت نو بھی مصطفیٰ ہی. کون محمد صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. آپ فرما دے نے آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک تمام انبیاء انکار کر دیں گے ہن میرے کول آؤں گے. نبی پاک علیہ السلام فرما دے نے ہن میرے کول آؤں گے اور میں اتھے کہا کرنا آ کے مصطفیٰ نو آکھن گے سارے سونےو آدم نے صفیح اللہ نوح نے نجیح اللہ ابراہیم نے خلیل اللہ اسماعیل نے ذبیح اللہ موسیٰ نے کلیم اللہ جناب عیسیٰ نے روح اللہ علیہ الصلوۃ والسلام. سونےو کوئی بھی نہیں نال ٹریا
تسی سفارش کر دیو تسی جے حبیب اللہ محبوب تسی سفارش کر دیو تسی حبیب اللہ آقا فرماندے نے میں ٹر پواں گا تے جا کے رب دے عرش دے تھلے سجدے پہ جاواں گا اللہ دے عرش دے تھلے جا کے سجدے پہ جاواں گا تے اللہ ذوالجلال دیاں او حمداں سناواں بڑائیاں کبریائیاں تسبیحات تحلیلات تمجیدات تکبیرات میں ایسیاں پڑھاں گا جنہ دا اج مینوں پتہ نہیں اوتھے ہی اللہ مینوں یاد کرائے گا تے میں سجدے وچ پڑھدا جاواں گا لمبا سجدہ بعد نے کیا آج جڑے ساڑھے دنیا دے دن رات نے نا 7 دن دے 7 راتاں دے برابر اینا لمبا سجدہ نبی پاک علیہ السلام فرمانگے تے بلا آخر رب العالمین اپنے مصطفیٰ نو فرمانگے کی ارفع راسک ارفع راسک محبوب اپنا مبارک سر اٹھا لو ارفع راسک سل توتا محبوب سر اٹھا لو تسی منگ دے جاؤ میں مندا جاواں گا تسی منگ دے جاؤ میں مندا جاواں گا تے کج میرے آقا علیہ السلام اپنا سر مبارک سجدے چو اٹھان گے سبحان اللہ رب نے کرم دی چھاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدوں ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدوں ہاں کرنی ہے سار سجدے چو چک لے سونا سار سجدے چو چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے سار سجدے چو چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے میرے پاک پیغمبر علیہ السلام اپنا سر مبارک اٹھان گے تے آکھن گے کی امت میری بخشو مولا اے امت اللہ سانو بھی محبوب دی شفاعت نصیب فرما دے امت میری بخشو مولا اگلی گل میں تاں کرنی ہے امت میری بخشو مولا اگلی گل میں تاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے اللہ ذوالجلال والاکرام فرمان گے محبوب سونیو جی مالک کی آرڈر ہے فرمایا جنہ اطاعت کیتی تیری اچھا جنہ اطاعت کیتی تیری ماشاءاللہ یزدانی صاحب اللہ نے اسے اتنا لمبی زندگی عطا فرمائے آمین تے کب ہو تو اٹھے لئی آمین آکھیے تے بڑی اچھی دعا کریے تے آمین آدھے ہو مولویاں نے بھی کسی لئے کچھ چاجنا آمین کہہ سکتے جنہ اطاعت نہ بڑھنی ہے عرش والے دی اطاعت مدینے والے دی اطاعت اے میرے محبوب پریشان نہیں ہونا جنہ اطاعت کیتی تیری آج جنت میں او دے نہ کرنی ہے آج جنت میں او دے نہ کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدوں ہاں کرنی ہے یعنی قیامت دے دن بھی اللہ ذوالجلال والاکرام نے شفاعت کبریٰ دا حق دینا ہے تے صرف وہابیاں دے پیر نو ہی دینا ہے شفاعت کبریٰ دا حق دینا ہے تے بدر منیر نو ہی عطا فرمانا ہے شفاعت کبریٰ دا حق ملنا ہے تے صرف محمد مصطفیٰ نو ملنا ہے یعنی
کچھ خوبیاں ویسے انبیاء علیہ السلام دے بارے میں عرض کیتا ہے نا، ہر نبی خوبیاں دا مجسمہ، ہر نبی خوبیاں دا مرکہ، لیکن اس دے باوجود نبی پاک علیہ السلام نو اللہ نے کچھ خوبیاں تے خصوصیتاں ایسیاں عطا فرمائیاں نے جیڑیاں عام لوگ تے دور دی گل ہے اللہ نے کسے نبی نو بھی عطا نہیں فرمائیاں۔ وہ کون نے؟ جناب مصطفیٰ علیہ السلام، جنہاں نو اللہ نے اس عظمت، شان، مقام اور منصب دے نال مالا مال فرمایا۔ اللہ ایسے عظیم نبی دا سانو سچا تابعدار بنائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔